فرمایا جاتا ہے اصحاب رسول آپا سنی وچ بیٹھے ہیں سامنے بیٹھے ہیں اسی سجے ویکھیے تے سجیاں نو سلام کرنے ہیں کھبے ویکھیے تے کھبیاں نو سلام کرنے ہیں اسی اصحاب دے بھی نوکر اسی رسول دی آل دے بھی نوکر اسی اصحاب دے بھی مانی حضور دی آل دے بھی مانی اسی اصحاب نو بھی منے ہیں آل نو بھی منے ہیں اسی انہاں دے بھی خادم آئے انہاں دے بھی خادم آئے جیڑا انہاں دا نہیں انہاں دا نہیں جیڑا انہاں دا نہیں انہاں دا نہیں اسی سنی ہو ہے اسی دوواں گھرانو سلام کرنے ہیں اسی محمد دے در والیاں دے بھی نوکر ہیں محمد دے گھر والیاں دے جو ہے نا میرے یاروں سبحان اللہ اللہ پاک تانوں سلامت رکھے اور خیر فرمائے عزیز ساتھیو اس